السلام علیکم ویورز، میں تھوڑا دوست علی باقر تے تو ساڈے دے پیو سارا یوٹیوب چینل علی باقر ولاگز ویورز، اسا اج اپنے پیارے دوست اشفاق الحسن خان بیڈانی دی شادی دی ڈیٹ فکس کرن واسطے ویندے پے ہیں پھولن شریف، تے جوان تے بہت زیادہ مونج ہے تے ماں دا شادی واسطے، تے اللہ خیر کرے سی انشاءاللہ، باقی تو کوئی علاقے دا اسا ویو دکھیندے ہیں۔ ویورز، امید کریں کہ تو ساری ویڈیو ضرور پسند آسی، اگر تو ساری ویڈیو پسند آئے ساری حوصلہ افزائی واسطے سارے یوٹیوب چینل علی باقر ولاگز کو سبسکرائب کرے سو، ساری ویڈیو کو لائک کرے سو اور نال بیل آئیکن ضرور دبا دے سو تاکہ اساں جڑی بھی ویڈیو اپلوڈ کروں تو نوٹیفکیشن تساں تک آسانی نال پہنچ دی رہے ونجے۔ بہت جلد ملتے ہیں اگلی ویڈیو، سب کو اجازت دے سو، اللہ حافظ۔